الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. اللہ کلا جاندا ہے مالک، او دے حکم دی سب تعمیل کر دے، او دے سامنے ارزانے دنے راتیں، سب حاکم محکوم وکیل کر دے، تے جدی چاہے او عرضی منظور کر لے، تے جدی چاہے او رد اپیل کر دے، تے او دے سامنے کوئی نہیں بول سکدا، جویں چاہے رب جلیل کر دے۔ مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال اج جس مقام تے جمع ہوئے ہیں، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جو عنوان میرے ذمہ لگایا گیا، مینوں او دے متعلق ہونے ہی پتہ لگا ہے کہ میرا موضوع ہے اصلاح عقیدہ۔ عقیدہ بڑا جامع لفظ ہے، بلکہ اصلاح عقائد ہونا چاہیے۔ ہر مسئلے دے اندر بندے دا جو موقف ہے وہی عقیدہ ہوندا ہے۔ اللہ دے بارے کی عقیدہ ہے، نماز دے بارے کی عقیدہ ہے، رسول اللہ دے بارے کی عقیدہ ہے، اللہ دے ولیاں دے بارے کی عقیدہ ہے، صحابہ دے بارے کی عقیدہ ہے۔ یعنی بہت ہی طویل اور بڑا لمبا موضوع ہے۔ او دے لئے ایک چیز سلیکٹ ہوندی نا کہ تسی اصلاح عقیدہ تو مراد عقیدہ توحید بیان کرنا ہے یا عقیدہ رسالت بیان کرنا ہے۔
یہ ساری چیزاں ہوں میں اپنے طور تے پھر سلیکشن کر کے تے تانوں عقیدہ توحید دے متعلق گفتگو کرنا. توحید جڑی ہے نا اے دیاں بنیادی طور تے 4 قسماں نے. کنیاں؟ توحید فی الذات، توحید فی الاسماء والصفات، توحید فی التصرفات، توحید فی العبادات. کنیاں ہو گئیاں؟ 4. ان 4 قسموں دے وچوں اج تواڈے سامنے پہلی قسم بیان کرنی ہے توحید فی الذات. یہ عقیدہ رکھنا کہ اللہ پاک دی ذات ایک ذات ہے. ضروری ہے اس عقیدے نو سمجھن لئی اللہ پاک دی ذات دا تعارف ہونا. تو آؤ سب تو پہلے اللہ پاک دی ذات دا میں تنوں تعارف کروانا. اللہ پاک دی ذات دے تعارف دے متعلق 4 چیزاں ذہن چ رکھنیاں نے. سب تو پہلی چیز اللہ دی ذات نور ہے. اللہ دی ذات کی ہے؟ نور ہے. ہن اے دے دلائل تے غور کرنا. اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب در یوقد من شجرۃ مبارکہ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتها یضیء ولو لم تمسسه نار نور علی نور یہد اللہ لنورہ من یشاء وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. فرمایا اللہ نور السماوات والارض، اللہ روشن کرن والا ہے زمین و آسمان نو. بعد مفسرین نے قرآن پاک دی آیت نو جو پڑھے ہے اللہ منور السماوات والارض، اللہ پاک نے آسمان نو روشن کیتا ہے، اللہ پاک نے زمین نو روشن کیتا ہے، اللہ پاک نے
چند نو روشن کیتا ہے، اللہ پاک نے ستاریاں نو روشن کیتا ہے، اللہ پاک نے سورج نو روشن کیتا ہے۔ الغرض اللہ دے زمین و آسمان اندر جنیاں چیزاں روشن نے، ساریاں نو روشن کرن والا کون ہے؟ اللہ۔ صحیح مسلم دی روایت، نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نو پوچھ دینے، اے اللہ دے محبوب پیغمبر، میں ایک سوال کرنا چاہنا۔ آپ نے فرمایا کرو۔ حضرت ابو ذر غفاری عرض کر دینے، حال رأیت ربک، اے محبوب پیغمبر کیا تسی اپنے رب نو ویکھے آئے؟ حال رأیت ربک، کیا تسی اپنے رب نو ویکھے آئے؟ نبی پاک نے کو فرمایا نور ان اراہو، اللہ پاک دی ذات نور ہے، میں نو کیویں ویکھ سکنا ہاں؟ لہذا اللہ پاک دی ذات نو نبی پاک نے بھی ویکھیا ہویا نہیں، خواب اندر ویکھیا ہے۔ یہ ظاہری اکھاں دی گل ہو رہی، خواب میں، حالت خواب میں نبی پاک نے اللہ تعالیٰ کو دیکھا ہوا ہے، ظاہری اکھاں نال نہیں ویکھیا۔ اللہ فرمایا میں کیویں ویکھ سکنا؟ اللہ پاک دی ذات نور ہے۔ لہذا قرآن پاک دی ایک آیت اور ایک حدیث تو پتہ چل گیا کہ اللہ پاک دی ذات نور ہے، اے پہلی گل۔ ہن دوسری گل جڑی اللہ پاک دی ذات پاک دے متعلق جانن والی وہ یہ ہے لیس کمثلہ شیء، اللہ پاک دی اس کائنات اندر مثل کوئی نہیں، یعنی کوئی بندہ نہیں کہہ سکتا اللہ پاک انج نے جویں معاذ اللہ فلاں چیز ہے، اللہ پاک دا چہرہ انجے جویں معاذ اللہ فلاں چیز ہے۔ لیس کمثلہ شیء، اس کائنات اندر، اس زمین و آسمان اندر اللہ پاک دی مثل کوئی نہیں، اللہ پاک دی مثل کوئی نہیں، اللہ پاک جیسا کوئی نہیں۔ دو چیزاں، تیسری چیز لم یلد، لم یلد، اللہ پاک نو کسی نے جنیا نہیں۔ چوتھی چیز وَلَمْ يُولَدْ، اگو اللہ پاک نے کسی نو جنیا نہیں، اللہ پاک کسی دا حصہ نہیں، اگو اللہ پاک دا کوئی حصہ نہیں، اللہ پاک کسی دا جز نہیں، اگو اللہ پاک دا کوئی جز نہیں۔ حضرات ذی وقار چار باتاں اللہ پاک دی ذات دے متعلق یاد رکھن والیاں تاکہ اللہ پاک دا تعارف ہو جائے۔ اللہ پاک نور ہے، اللہ پاک دی مثل کوئی نہیں، اللہ پاک کسی دا جز نہیں، اللہ پاک دا کوئی جز نہیں۔ اللہ نے قربان داما انہاں چاراں چیزاں تو بعد ہن اللہ پاک دی ذات پاک دے کڑے کڑے لفظ بولے جا سکتے نے۔ کچھ تو اللہ تعالیٰ کے نام ہیں، وہ ساری باتوں کی وضاحت توحید فی الاسماء والصفات میں ہونی چاہیے۔ میں اللہ تعالیٰ کے ناموں کی بات نہیں کر رہا، عام الفاظ اللہ پاک تے کیڑے کیڑے لفظ بولے جا سکتے نے، میں انہاں دی گل کرنے ہاں۔ اللہ پاک دی ذات ہے جڑا میں بار بار کہہ رہا نا، اللہ پاک دی ذات، اللہ پاک تے لفظ ذات بھی بولیا جا سکتا ہے۔ فرمایا واللہ علیم بذات الصدور،
اللہ پاک دی ذات، لفظ ذات ہے نا، واللہ علیم بذات الصدور، اللہ اللہ حدیث پاک اندر آمدہ ہے صحیح البخاری کتاب التوحید اندر، جدو سیدنا حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو سولی چڑھایا گیا، این اس وقت حضرت خبیب نے شعر پڑھے ہے، لستو بالی ہین اقتل مسلمن علی ای شکل کان للہ مسرائی وذالک فی ذات الہ، ذات آیا نا، وذالک فی ذات الہ، اللہ اللہ لہذا پتہ چلے آؤ اللہ پاک نو بلانا ہوئے تے ذات کہہ کے بلایا جا سکتا ہے، او بڑی اچھی ذات ہے، او شانہ والی ذات ہے، او عظمتہ والی ذات ہے، پتہ لگا اللہ پاک نو ذات کہہ کے بلایا جا سکتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار، یہ میں اللہ پاک نو نفس بھی آکھیا جا سکتا ہے، اللہ پاک دی ذات پاک تے لفظ نفس بھی بولیا جا سکتا ہے۔ قرآن پاک اندر لکھیا ہے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بروز قیامت اللہ پاک نو کی کہن گے، اللہ پاک نو حضرت عیسیٰ عرض کرن گے، تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسی کا، اللہ جو میرے دل بچے وہ تسی جان دے ہو، جو تہاڈے نفس بچے ہو میں نہیں جاندہ۔ اللہ اللہ میں قربان داما، حدیث پاک تے غور کیجئے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک نے جدو کائنات نو بنایا، بنان تو پہلا کتب علی نفسی الرحمہ، اللہ نے اپنے نفس تے رحمت نو لکھ لیا، اللہ پاک نے اپنے نفس تے رحمت نو غالب کر لیا، اللہ اللہ نے قربان داما کتب لکھ لیا، اللہ پاک نے اپنے نفس تے رحمت نو لکھ لیا، اللہ اللہ لہذا پتہ لگا اللہ پاک دی ذات پاک تے لفظ نفس بھی بولیا جا سکتا ہے۔ اللہ اللہ ایویں اللہ پاک دی ذات نو تبارکہ کہہ کے بھی بولا جا سکتا ہے، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ اللہ ایمیں اللہ پاک دی ذات نو تعالی بھی کیا جا سکتا ہے، تعالی اے بھی اللہ پاک دی ذات پاک تے لفظ بولیا جاندہ ہے، فرمایا فتعال اللہ سورتہ فتعال اللہ الملک الحق، اللہ پاک دی ذات بلند ہے، اللہ تعالی کا معنی اللہ پاک دی ذات بلند ہے، اللہ پاک دی ذات اچھی ہے، اللہ پاک دی ذات شان والی ہے، اللہ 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 کون کرے انکار تیری شان دا، کون کرے انکار تیری شان دا، تو ہے مالک کلا، اللہ تو ہے مالک کلا کل جہان دا، کون کرے انکار، اللہ تیری رحمت آمدہ کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں، اللہ تیری رحمت آمدہ کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی پھلے، فرق ایمانہ دا، کون کرے انکار تیری شانہ دا، کون کرے انکار، اللہ تو مخلوق وکھری بنائیے،
اللہ تو مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغیے تے کوئی شہدائیے، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق و ازانہ دا، شوق و ازانہ دا، کون کرے انکار تیریاں شانہ دا، کون کرے انکار۔ اللہ جیڑے لوکی تیرے داری اتیاں دینے، بار بار جولیاں گرانو جاندے نے، تو ڈاڈا خین لجپال، تو رکھنا ہے آپ خیال اپنے مہمانہ دا، کون کرے انکار تیریاں شانہ دا، کون کرے انکار۔ اللہ اللہ خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدیر الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور۔ یہ اللہ پاک کی ذات کا تعارف میں آپ کو کروا رہا ہوں، او تعارف کروا رہے ہیں جڑا تعارف ساڑھے تو او جلے۔ اللہ پاک دی ذات دے بارے او عقیدے دس رہے ہیں جڑے نہ کدی تسی سنے نے تے نہ کدی سی بیان کیتے نے۔ اللہ اللہ کو سمجھ بھی آ رہی کہ کوئی نہ ہے موضوع اوکھا جا، یہ عام بندیاں لئی، عام بندے لئی، جٹکیاں بندے لئی، لیکن میں سوکھا جا کر کے کوشش کر رہے ہیں بیان ہوئے۔ اور تسی میں نے موضوع دیتا جو اصلاح عقیدہ تے پھر میں بیان تے کرنا ہی ہے نا، تسی توجہ رکھو انشاءاللہ۔ اللہ اللہ تو انہوں انشاءاللہ سمجھ آئے گی، جب نہ آئے گی تو میں نو تے ہوندی پئی ہے نا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا۔ اللہ پاک دے چہرے دے متعلق قرآن کی کہندا ہے، قرآن کہندا کل شیء حالکن الا وجہا، دنیا دی ہر چیز ہلاک ہو جائے گی مگر اللہ پاک دا چہرہ۔ اللہ اللہ میں قربان داواں دوسرے مقام تے آکھے ہے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ اللہ میں قربان داواں تیسرا مقام فرمایا فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ چوتھا مقام فرمایا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ اللہ پاک دے چہرے دے دلائل نے، اللہ پاک کا چہرہ ہے کیسا ہے ہم نہیں جانتے، اس کی تمثیل بیان کرنا غلط ہے، اس کی تکییف بیان کرنا غلط ہے۔ بس جی میں قرآن اندر لکھی آئے اسیوں میں پڑھنے آتے بیان کرنے آؤ۔ اللہ اللہ میں قربان داواں حدیث پاک اندر آمدہ ایک دن نام نبی پاک علیہ السلام نے ادھر میرا دیکھو اینج نبی پاک نے گوٹھے رکھے ایتھ کرنا چاہیے تے آ جڑیاں انگلیاں نے نا اے آپ نے اینج رکھی اینج کر کے اینج رکھ کے تے نبی پاک نے سورہ نساء دی آیت پڑھی وَكَانَ اللَّهُ سَمِيعًا بَصِيرًا۔ مانا کیے مانا ہے بھئی اللہ پاک ہمیشہ تو سن والا، اللہ پاک ہمیشہ تو ویکھن والا ہے۔ اللہ اللہ نے قربان داواں بندیاں دا سننا محدود ہے، اللہ دا سننا لا محدود ہے۔ اللہ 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 پاک کا سننا سماعت اللہ پاک کی کس طرح ہے؟ فرمایا ایک چٹیل میدان ہوئے
ساری دنیا دے لوگ اس میدان وچ جمع ہو جان، عربی بھی، اجمی بھی، گورے بھی، کالے بھی، انگریز بھی، ہندوستانی بھی، پاکستانی بھی، ایران بھی، ساری دنیا دے لوگ ایک میدان وچ اکٹھے ہون، ساریاں دیاں بولیاں وکھریاں وکھریاں کھون، ساریاں دیاں ڈیمانڈاں وکھریاں وکھریاں کھون، ساریاں دے بلند آمداد وکھرا وکھرا ہوے، کوئی اچھی بولے، کوئی اولی بولے، کوئی درمیانہ بولے۔ فرمایا اللہ پاک اکو وقت اندر ساریاں دیاں سن دے بھی نے، ساریاں دیاں پوریاں بھی کر دے نے۔ اللہ انی طاقت میرے مالک دی، اللہ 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 میں قربان جاواں۔ اللہ اللہ پاک دیاں اکھاں بھی نے، اللہ پاک دیاں اکھامی نے کتے لکھیا قرآن پاک اندر، حضرت نوح علیہ السلام نو اللہ پاک نے آکھیا ہے وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اے ساڈے نو پیغمبر کشتی بناؤ نا ساڈی وحی دے ذریعے تے ساڈیاں اکھاں دے سامنے۔ اللہ اللہ میں قربان جاواں، حدیث پاک تے غور کرنا، میری گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کی زمین پر سب سے بڑا فتنہ جو آنے والا ہے وہ فتنہ دجال ہے۔ اتنا بڑا فتنہ ہے کہ اللہ کی زمین پر آنے والے ہر نبی نے اپنی امت کو دجال کے فتنے سے ڈرایا۔ ایڈا بڑا فتنہ ہے۔ وہ ایڈا بڑا فتنہ کیوں ہے؟ وہ ایڈا بڑا فتنہ تائیں کیونکہ وہ بدبخت دنیا تے آ کے دعویٰ کرے گا کہ میں تہاڈا رب ہاں، مینوں رب منو، مینوں رب منو، میں تہاڈا رب ہاں۔ کروانا کی ہے دسو میں کرنا، کنک اگانی ہے میں اگا دینا، جھونا اگانا ہے میں اگا دینا، فصلیں اگانی ہے میں اگا دینا، حتیٰ کہ مردے زندہ کرنے میں کر دینا۔ مردے زندہ کرے گا، لے جائے گا لوکاں نو قبرستان تے کہے گا دس تیری امی ابو دی قبر کتے آئے، قبر تے کھلو کے مردیاں نو زندہ کر دے گا۔ کئی بندے اے ویکھ کے انہوں رب مان لین گے۔ اسی تاں کہنے ہاں او یا جڑا ماڑا جا پٹاری تو سپ کٹ دا او دے مگر نہ لگ جایا کرو، جڑا کاندھ توڑ دے او دے مگر لگ جاندے جے، جڑا ماڑا جا کوئی توید وکھا دے او دے پیچھے لگ جاندے جے، او تسی تے نکے نکے شوبدہ بازاں دے مگر لگ جاندے جے۔ تے دجال مردے زندہ کر دے گا تسی بھج کے رب مان لو گے۔ ایمان پکے کرو، اللہ پاک دی ذات پاک دے متعلق اپنا ایمان پختہ کرو۔ اور عام جٹ بندہ تے کہے گا بھی ایک بندہ کڑکاں اگائی جاوے، ایک بندہ مونجیاں اگائی جاوے، مردے زندہ کیتی جاوے، تو انہوں تے دیکھ کے ہر بندے نے کہنا بھی رب ہی ہے۔ آخر کوئی تیج دی نشانی ہوئے گی نا جتوں سے کہہ سکیے بھی رب نہیں ہے گی ہے، اور نشانی بھی ہے گی ہے۔ نبی پاک نے دسیے کی آکھیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی وقار۔ نبی پاک فرماتے نے دجال آئے گا آ کے لوکاں نو کہے گا میں رب ہاں، مینوں سجدہ کرو، مینوں رب منو، میں مونجیاں اگانا وا، میں تانوں رزق دینا وا، میں تواڈے مردے زندہ کرنا وا۔ نبی پاک فرماتے نے اے دے مگر نہ لگیا جے عینہ کائنبۃ تافیہ، اے دی جڑی سجی آنکھے او انج پھلی ہوئی ہوئے گی جویں انگور دا دانا پھلیا ہویا ہوندا ہے۔ تہاڈا رب انج دا نہیں۔ نبی پاک نے نشانی دسی، فرمایا وہ کہے گا میں رب ہاں، حالانکہ دی ایک آنکھ کانی ہوئے گی۔ فرمایا مگر نہ لگیا جے تہاڈا رب انج دا۔ اللہ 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 ان اللہ جمیل۔ مینوں تہاڈا نہیں پتا، مینوں تے اللہ پاک دی توحید جڑی گھٹ ہی سنی سنائی ہے۔ موضوع توحید ہوئے نا تے خطیب باواں ٹنگدا اج میں چھوٹے لا دینے نے، اج میں موچھے پا دے، اج میں پھٹے اے اصل توحید جے۔
حضرت امام بخاری نے باقاعدہ باب باندھا ہے کتاب التوحید کا، اور اس میں یہ بیان کیا ہو تو کدے چھوٹے نہیں لتے ہوئے اے جیسل توحید ہے. اسے خوشی جو میں تھوڑی جی چاہ پی لواں. اللہ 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 میں اللہ پاک کے توحید نو سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ پاک دی عظمتاں تے شاناں نادان بندیا ایویں نہیں کریدا، اے نادان بندیا ایویں نہیں کریدا، تو غیراں دے در تے سر نہیں جھکیندا، اے نادان بندیا ایویں نہیں کریدا، در اس اللہ دا ہے سب در تو آلہ، فرما گیا ہے سنا کملی والا، اے عربی میٹھے دا دل نہیں دکھیندا، اے عربی میٹھے دا دل نہیں دکھیندا، اے نادان بندیا ایویں نہیں کریندا. اللہ اللہ میں قربان داواں. حضرات جی وقار توجہ کرنا، غور کر دے جانا ذرا. اللہ پاک دے ہاتھ، اللہ پاک دے ہاتھ، اللہ اللہ توجہ کرنا. حدیث پاک اندر تے قرآن اندر اللہ پاک دے کا ہاتھ دا ذکر بھی ملدا ہے، دوواں ہاتھاں دا ذکر بھی ملدا ہے، دائیں ہاتھ دا ذکر بھی ملدا ہے، انگلیاں دا ذکر بھی ملدا ہے، انگلیاں دے درمیانی فاصلے دا ذکر بھی ملدا ہے. اللہ اللہ آؤ سنیے اللہ پاک دے کا ہاتھ دا ذکر کتے. فرمایا تبارک الذی بیدہ الملک، تبار ید مانا ہاتھ ہوتا ہے، تبارک الذی بیدہ الملک، بابرکت و ذات جدے ہاتھ وچ، بابرکت و ذات جدے ہاتھ وچ ملک تے ملک. اللہ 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 بات ساڈے علماء بھی منع کر دینے، بابرکت و ذات جدے قبضہ قدرت دے وچ، اے معنی غلط ہے. قبضہ قدرت معنی تعویل ہو گئی نا. اللہ تعالیٰ کی ذات اور صفات کے بارے میں قرآن و حدیث میں جو آیا ہے جیسے آیا ہے ویسے بیان کرنا، اس کی تعویل جائز نہیں. یاد دا مانا ہاتھے تے ہاتھ مانا کرو، قبضہ قدرت کی شے ہوندی. اللہ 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 توجہ کرنا. تبارک گل سمجھ بھی آ رہی کوئی نہیں. تبارک الذی بیدہ الملک، بابرکت ذات جدے ہاتھ وچ ملک. اللہ اللہ میں قربان داواں. دوسرا مقام یہودیاں پتہ کیا کیا؟ یہودی کہندے نے اللہ تعالیٰ دے ہاتھ تے بننے ہوئے نے، معاذ اللہ. تے اللہ نے پھر قرآن اتاریا، فرمایا بل یداہ مبسوطتان، اللہ پاک کے ہاتھ بندے نہیں ہوئے بلکہ اللہ پاک کے ہاتھ پھیلے ہوئے. مبسوطتان، اللہ اللہ میں قربان داواں. حدیث پاک اندر آمدہ ہے اللہ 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 پاک نے آکھیا خلقت بیدیا، خلقت بیدیا، اللہ اللہ میں تینوں اپنے ہاتھ نال بنایا ہے. اللہ اللہ نے قربان داواں. حضرات ذی وقار اللہ پاک دے ہتھاں دا ذکر حدیث پاک اندر آمدا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، صحیح البخاری وچ لکھیا ہے، اللہ اللہ نے قربان داواں. نبی پاک بلکہ قرآن کہندا ہے، فرمایا مطویاتم بیمینہ، اللہ پاک قیامت والے دن زمین و آسمان اپنے سجے ہاتھ وچ لے لے گا. سارے زمین و آسمان. یہاں حدیث ہے نبی پاک علیہ السلام دی، راوی بیان کردا ہے ایک دن نبی پاک منبر تے تشریف فرما، نبی پاک نے فرمایا اللہ پاک قیامت والے دن اپنے دوویں ہتھاں وچ زمین و آسمان نو پکڑ لے گا تے پکڑ کے اللہ فرمائے گا انا المالک، کون ہے آج مالک؟ راوی بیان کردا ہے میں نبی پاک دے کولی منبر تے آپ بیٹھے سن تے میں تھلے بیٹھا سا تے نبی پاک ایڈے جوش نہ بیان کر رہے سن، منبر ہلدا پیا سی، مینوں ڈر لگدا سی کتے منبر گر نہ جائے.
اللہ پاک دی عظمت جو بیان کرد اللہ ایک یہودی آیا نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک یہودی آیا یہودی آ کے نبی پاک علیہ السلام نو کہنے لگا ان اللہ یمسک السماوات علی اصبع والارضین علی اصبع والجبال علی اصبع والخلائق علی اصبع اللہ والشجر علی اصبع اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دن اللہ پاک آسماناں نو ایک انگلی تے رکھ لین گے زمیناں نو دوجی انگلی تے رکھ لین گے اللہ پاک پہاڑاں نو تیجی انگلی تے رکھ لین گے اللہ پاک درختاں نو چوتھی انگلی تے رکھ لین گے اللہ پاک ساریاں مخلوقاں نو پنجویں انگلی تے رکھ لین گے اللہ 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 نبی پاک کو دی گل سن کے مسکرا پے حتی بدت نواجداں حتیٰ کہ آپ کے دندان پاک نظران لگ پے تے نبی پاک نے ایت پڑھی وما قدر اللہ حق قدرہی انہاں لوگاں نے اللہ دا قدر نہیں کیتا ایڈی طاقت دا مالک ساری کائنات کو انگلیوں پہ رکھ لینے والا اتنی طاقت کا مالک لوگاں اللہ دی قدر نہیں کی تھی اللہ اللہ میں قربان داواں حدیث پاک اندر آندا ہے بخاری شریف وچ روایت ہے نبی پاک نے فرمایا سارے انساناں دے دل رحمان دیاں دو انگلیاں دے درمیان وچ نے سارے انساناں دے دل رحمان دیاں دو انگلیاں دے درمیان وچ نے اللہ پاک انہاں نو جویں چاہے اللہ پاک نہ یقلبھا کیف یشاء پھر میرے پیغمبر نے دعا پڑھی میرے آقا پڑھتے نے اللہم مصرف القلوب صرف قلوبنا الى طاعتک اللہ اللہ میں قربان داواں حضرات دی وقار اے اللہ پاک دے ہتھاں دا ذکر جو کتاب و سنت وچ آیا ہے اللہ پاک دی چادر تے اللہ پاک دا ازار بند ایدہ ذکر کیویں آیا ہے اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا العز ازارہ والکبریاء رداءہ فرمایا دنیا دے لوگوں عزت اللہ پاک دا ازار ہے تے کبریائی اللہ پاک دی چادر ہے فرمایا جڑا اللہ پاک دی عزت و کبریائی وچ برابری کرنا چاہے گا اللہ پاک انہوں عذاب کرنگے اللہ اللہ نے قربان جاواں اللہ پاک دی پنڈلی اللہ پاک دی بول دے نہیں پنڈلی اللہ اللہ قرآن کہندا ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون اللہ اللہ میں قربان داواں اللہ اللہ میں قربان داواں یہ سارے اللہ پاک کے جو ذکر کتاب و سنت میں مل رہا ہے میں آپ کے سامنے ذکر کر رہا ہوں اور محدثین اتنے محتاط تھے کہ جدو اللہ پاک دے ہتھاں دا ذکر کر دے اپنے ہاتھ بن لیندے تسی غور کیتا یا نہیں کیتا میں جدوں دا اللہ پاک دے ہتھاں دا ذکر شروع کیتا ہے میں اپنے ہاتھ بننے نے میں اپنے ہاتھ نال اشارہ نہیں کیتا کیوں نہیں کیتا مفسرین فرماتے ہیں جب اللہ کے ہاتھوں کا ذکر ہو اپنے ہاتھوں کو باندھ لو کہیں تم اشارہ کرو اور اللہ تعالیٰ کے ہاتھوں کی کہیں تمثیل بیان نہ ہو جائے لیسا کمثلہ شیء کائنات اندر اللہ پاک جیسی کچھ چیز اللہ اللہ توجہ کرنا اللہ پاک دی پنڈلی غور کرنا نبی پاک نے فرمایا ہے صحیح البخاری بھی چاندہ ہے نبی پاک فرمانے نے قیامت بلکہ صحابی نے پوچھا نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ اسی قیامت ورد اللہ پاک نو ویکھ سکاں گے
آپ نے فرمایا بالکل تسی ویکھ سکوگے. صحابہ نے سنیا سی نا ساری گلاں. حضرت موسیٰ نے آکھا میں ویکھنا چاہنا. اللہ تعالیٰ نے فرمایا لن ترانی، موسیٰ تو مینوں ویکھ نہیں سکدا. یا اللہ میں ویکھنا ہی ویکھنا ہے. فرمایا اچھا او پہاڑ وال ویکھدا رہے. حضرت موسیٰ پیغمبر پہاڑ وال ویکھدے رہے. فلما تجلی ربہ للجبل جعلہ دکا، اللہ پاک نے جدو تجلی فرمائی تے پہاڑ ریزہ ریزہ ہو گیا تے حضرت موسیٰ بے ہوش ہو کے گر گئے. یا اللہ، اے اللہ کے محبوب پیغمبر ہم اللہ کو دیکھیں گے؟ فرمایا ہاں دیکھو گے. فرمایا جی میں آسمان تے بدل کوئی نہ ہوئے، آسمان بالکل صاف ہوئے تے چن ویکھ لیندے ہو، سورج ویکھ لیندے ہو. جی جی محبوب ویکھ لینے ہاں. فرمایا جی میں آسمان تے چن تے سورج نو ویکھ دے ہو ایویں تسی اپنے رب نو ویکھ لو گے. پھر نبی پاک نے پوری حدیث بیان کی دیا، سنیا جی. نبی پاک علیہ السلام فرماتے نے میدان معاشر دے اندر آواز لگان والا آواز لگائے گا، کہے گا اوے دنیا دے لوگو جیڑا دنیا تیجے دی پوجا کردہ سی او دے نال ہو جائے. اللہ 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 اسی تائیں تانو روکنے آؤ، نہ حجرہ دی پوجا کریا کرو، نہ شجرہ دی پوجا کریا کرو، نہ بتاں بتیریاں دی پوجا کریا کرو، نہ تڑیاں تے مڑیاں تے اڑیاں پوجیا کرو. نبی پاک فرما دے نے اللہ پاک دی طرفوں اللہ پاک دے حکم نال اعلان کیتا جائے گا جو جس کی پوجا کرتا ہے وہ اس کے ساتھ ہو جائے. نبی پاک فرماتے نے سلیب وال چلے جان گے. جیدہ دنیا تے جڑا جیدی پوجا کردہ ہے خود بخود دے وال چلا جائے گا، او دے نال چلا جائے گا. فرمایا جدو سارے لوگ جیدی پوجا کر دے انہوں وال چلے جان گے، چاند لوگ بچ جان گے جنہ وچ اہل کتاب بھی موجود ہون گے. اللہ پاک جدو کلے اہل کتاب رہ جان گے تے سارے باقی رہ جان گے، اللہ پاک انہاں دے سامنے آ جان گے. اللہ پاک آ جان گے. اللہ پاک آگے فرمان گے ہاں بھئی تسی کیوں نہیں گئے، تسی کہ دی پوجا کر دے سو؟ یا اللہ اسی نہ حجران دی کر دے ساں، نہ شجران دی کر دے ساں، نہ سلیب دی کر دے ساں، اسی تے صرف تیری پوجا کر دے ساں. اہل کتاب نو پوچھا جائے گا کہ دی پوجا کر دے سو؟ جی اسی اللہ پاک دی پوجا کر دے ساں. کیویں کر دے سو؟ اسی حضرت عزیر نو اللہ دا بیٹا من کے انج اللہ دی پوجا کر دے ساں. اللہ پاک فرمان کے کذب تسی جھوٹ بول دے پئیو، تسی اللہ پاک دی پوجا نہیں سو کر دے. کیا تسی پڑھیا نہیں اللہ پاک دی بیوی بھی کوئی نہیں تے اللہ پاک دی اولاد بھی کوئی نہیں. نبی پاک فرماتے نے جہنم نو لے آمدہ جائے گا اور جہنم دور ہوئے گی بندیاں تو، دوروں جہنم نہیں لگے گی، دوروں پانی دا تالاب لگے گا. جویں نا ریت لا علاقہ ہوئے تے ریت رے علاقے بندہ دور کھڑا ہوئے، دوروں ریت نو ویکھے تے پانی لگدا ہے. فرمایا پانی لگے گا، اللہ پاک دی طرفوں اشارہ کر دیتا جائے گا. فرمایا تسی جھوٹ بول دے، تسی کوئی نہیں رب دی پوجا کر دے سو، جاؤ چلے جاؤ. او جڑا نظر آئے گی جگہ پانی دا تالاب، او پانی دی گردن ادھر جان گے، جہنم وال چلے جان گے. پھر نصارہ نو بلایا جائے گا ہاں بھی تسی کی دی پوجا کر دے سو؟ یا اللہ سی بھی تیری پوجا کر دے. پر میں کیویں؟ اسی حضرت عیسیٰ نو تیرا پتر من دے ساں، انج کر کے تیری پوجا کر دے ساں. اللہ فرمان گے تسی بھی جھوٹ بول دے ہو، تسی بھی کوئی نہیں سی پوجا کر دے، بلکہ تانوں پتہ نہیں میں آکھیا سی میری کوئی بیوی نہیں، میرا کوئی بیٹا نہیں. جاؤ تسی بھی ادھر چلے جاؤ، اے بھی ادھر جہنم وال چلے جان گے. نبی پاک نے فرمایا ہن صرف اللہ پاک دی پوجا کرن والے باقی رہ جان گے. لیکن اینا وچ بھی دڑا مڑا ہوئے گا، اینا وچ بھی دڑا مڑا، کوئی دودھ پینے مجنو، کوئی فصلی بٹیرے ہیں، کوئی دڑا مڑا کرنے والے ہے نے اجے بھی وچ. ویکھو نا نتارے پہ ہوندے نے، ویکھو نا نتارے پہ ہوندے نے وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. آپ ہی مجرم وکھرے ہوندے پہ
تاں اسی کہنے اللہ پاک دی ذات دا تعارف پڑھ لو، یاد کر لو، سکھ لو۔ اللہ اللہ میں ہاں بھئی ہون تسی کون جے؟ یا اللہ اسی سارے مسلمان ہاں، اسی صرف تیری پوجا کرنے والے ہاں۔ دنیا تے لوگ تیرے تو علاوہ غیر اللہ دی پوجا کر دے سن، اسی ادوں بھی انہاں نال نہیں رل دے، اج بھی نہیں رل دے، اج بھی اسی وکھرے ہاں۔ نبی پاک فرماندے نے اللہ پاک ایک اور صورت دے اندر انہاں دے کول آ جان گے، اللہ پاک انہاں دے کول آ کے فرمان گے میں تہاڈا رب ہاں، میں تہاڈا رب ہاں۔ تے تانوں اپنے رب دی کوئی نشانی یاد ہے جتھوں تسی پہچان سکو کہ میں تہاڈا رب ہاں؟ پہچانو رب۔ اللہ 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 اللہ، کڈیاں محبت دیاں گلاں نے، کڈے پیار دیاں گلاں نے، مینوں نہیں پتا لیکن اللہ جاندا ہے۔ اللہ نال محبت ود دی انہاں گلاں نال، پیار ود۔ او کوئی نشانی ہے جے جتھوں تانوں اپنے رب دی پہچان ہو جائے؟ اللہ اللہ اللہ، نبی پاک فرماندے نے سارے ایک جملہ بولن گے، کہن گے الساق۔ کی کہن گے؟ ایدہ معنی کی ہے پنڈلی، ایدہ کی معنی پنڈلی۔ ہاں ساڈے مالک دی پہچان پنڈلی ہے، اسی قرآن چ پڑھیا ہے۔ قرآن چا کیا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون۔ اللہ پاک دی نشانی پنڈلی ہے، اسی اپنے مالک نو پنڈلی تو پہچان سکاں گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں انہاں دی زبان سے جملہ نکلے گا اللہ پاک اپنی پنڈلی نو ظاہر فرما دین گے۔ اللہ پاک اپنی پنڈلی نو ظاہر فرما دین گے۔ اللہ سونیا اسی بڑے گناہگار ہاں، اسی بڑے خطا کار ہاں، اسی بڑے سیاہکار ہاں۔ مینوں حضرت علامہ شہید دا جملہ یاد آ جاندا ہے، رو کے آکھیا کر دے سن اسی کل رب دی عدالت اندر جا کے کہاں گے یا اللہ بڑیاں غلطیاں تے گناہ تے قصور لے کر کے آئے ہاں، اللہ کوئی نیکی ساڈے پلڑے وچ کوئی نہیں، لیکن مالکا اسی کدی تینوں چھڈ کے کسے غیر دے سامنے سجدہ نہیں کیتا۔ اللہ سے صرف تیری پوجا کرنے والے۔ نبی پاک فرماندے اللہ پاک اپنی پڑی نو ظاہر فرمان گے، جدو اللہ پاک اپنی پڑی نو ظاہر کرن گے تے سارے لوگ اللہ پاک دے سامنے سجدے چ ڈگ جان گے، تے جدو سارے سجدے وچ ڈگن گے او جڑے دنیا تے دودھ پینے مجنوں نے انہاں دیاں کمراں تختہ بنا دتیاں جان گیاں، فولڈ ہی نہیں ہون گیاں، مڑن گیاں ہی نہیں، اللہ والے سجدے چ ڈگ جان گے تے 2 نمبر منہ پرنے ڈگ جان گے۔ منہ پرنے پیائی اے کون نے؟ اے ریاکار نے، اے کیمرے دے فلیشاں دے بھکھے، اے ریاکار، اے لوکاں نو بخان لئی نمازاں پڑھن والے، اے لوکاں نو بخان لئی توحید سنان والے، اے 2 نمبر ڈگ جان گے منہ دے بل تھلے۔ اللہ اللہ میں قربان جاواں تے جڑے پکے مومن نے جڑے ساری زندگی اللہ پاک دی ذات نو سجدہ کر دے رہے، تانے سن دے رہے، پردے چ بیٹھن والیوں میریو ماؤ بہنوں عقیدے دا سودا نہ کریا کرو، عقیدے دا سودا نہ کریا کرو، نہیں میریو بہنوں اولاد رب کول منگیا کرو۔ لاکھ کوئی تانوں آکھے فلاں جگہ تے تویت دیندا ہے، تویت پالو پتر ہوندا ہے، میریو ماؤ بہنوں نہ جایا کرو۔ فلاں جگہ تے ایک بابا ہے او دے کول جاؤ پتر ہوندا ہے، نہ جایا کرو۔ میریو بہنوں تانے سندیاں رہیا کرو، تانے برداشت کردیاں رہیا کرو۔ کدی خامد تانے ماردا ہے، کدی جناب ساس تانے مار دیے، کدی سورا تانے مار دائے، تیری گودی چلاد کوئی نہیں۔ فلاں جگہ تے پیر صاحب کل جرا ٹر جائے پتر لب جاندا ہے، تو وڈی وابن رہندی نہیں، تو
वड्डी धोईद परस रहिंदी नहीं। नहीं मेरी ओ भैणो ये ताने सुनदियां रिया करो लेकिन अपने रब दा दर न छड़िया करो। इहदा मुल पैना है उदन जिदन मालिक ने अपनी पिंडली ज़ाहिर करनी है, उदन मुल पैना है जिदन अल्लाह पाक दी मुलाकात दा वक्त आना है, जिदन खालिक को मालिक दी मुलाकात दा वक्त आना है। उदों जदों सजदे विच असी गिरना है ना साडियां नेकियां दा मुल पै जाना है, साडे जनाब तौहीद दा उदन मुल पैना है, उदन जन्नतां लभणियां ने। अल्लाह अल्लाह फरमाया यौम युकशफु अन साकिन व युदऊना इला सुजूदी फला यस्ततीऊन। ए मेरे मालिक दी अज़मत है, ए मेरे मालिक दी ज़ाते पाक दा तारफ है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। तू बनाए ज़मीन आसमान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। तेरी सब तो बुलंद है शान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। चन्न सूरज तू बनाए ने किड्डे सोने निज़ाम चलाए ने, किड्डे सोने निज़ाम चलाए ने। किवें मुर्द च पौना जान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। तेरी सब तो बुलंद है शान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा खालिक़े कायनात दा कुरान ते मेरा सलाम मेरे यार तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल वाला कुरान फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्ली शैइन क़दीर अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसन अमला व हुवल अज़ीज़ुल गफूर। ये अल्लाह पाक की तौहीद फिज़ात के मुताल्लिक एक पहलू मैंने आपके सामने जिक्र किया। अल्लाह पाक दी बारगाह अंदर दुआ। हाँ बिल्कुल इन्हें आखा जी एक नज़म है वो जरूर पढ़नी है, वो मैं पढ़ा इंशाल्लाह तो दो घुट ला लवा सोच के दिन कोलो बदलो को रात है मक्के दी, दिन कोलो बदलो को रात है मक्के दी। कदी जाके वेखो ओ कदी जाके वेखो क्या बात है मक्के दी, दिन कोलो बदलो को रात है मक्के दी। जेड़ा भी को देख लैंदा मक्का ते मदीना है उसे वेले उंदा लोको ठार जांदा सीना है। और जेड़ा भी को देख लैंदा मक्का ते मदीना है उसे वेले उंदा लोको ठार जांदा सीना है। सानू भी दिखा दे मौला सानू भी दिखा दे बरसात तू मक्के दी, दिन घोलो बदलो को रात है मक्के दी। कदी जाके वेखो ओ कदी जाके वेखो क्या बात है मक्के दी, दिन घोलो बदलो को रात है मक्के दी। सुभान अल्लाह। हदीसां सुने दियां पढ़ पढ़ सुनावा, आको सुभान अल्लाह।
تسی سبحان اللہ آکھو میں کعوے دا کٹ لاواں حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سونا حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں تے پڑھدا میں دنیا تو جاواں اے حدیثاں والا لفظ تانوں اوکھا لگدا سوکھا بنا لینے ہاں اے نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں اے نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں تے پڑھدا میں دنیا تو جاواں تے پڑھدا اگلا جملہ انہوں سمجھ نہیں ہونا چلو پڑھ دینے ہاں اے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے اے لوکی گلے وچ پٹے پا کے پھر دے میں سنت دی مالا گلے وچ سجاواں میں سنت دی مالا گلے وچ سجاواں حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں تے پڑھدا میں دنیا تو رکا لکھا ہے اے میں بس پڑھنا ہے اور نہیں پڑھنا میں بیمار بندہ تے تسی پھر مینوں جڑنا ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نہیں اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے او جویں بندیا تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے او جویں بندیا تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولوں کیوں منگنا ہے